الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ ارسلہ بالحق بشیرا ونذیرا اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انک میت وانہم میتون اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک سارے پڑھو تھوڑی مٹھی باز کر پیار اور محبت دے نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے آج 12 ربیع الاول اور جو تماشا تسی بار ویکھ رہے ہو او تواڈے سامنے اے ہو نہیں نہ تلونڈی لنگ کے ایس منے مزارے پکھو کی دے قریب ہوتے ٹول وجن رہا سی روڑ تھی نال جلوس آ رہا سی کدی آپ دے پیودا بھی جلوس کڈیا سی کدی آپ دے برادہ بھی جلوس کڈیا سی دعا کرو اللہ ساڑھے حال تے رحم فرما دیں بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ اندر رسول دی گل سننی جڑا اے 12 ربیع الاول دا دین اے دین مدینے دے کی حلاسن تے ساڑھے آج کی حالات اور ایک اور بھی ایک بات یاد رکھو کسے بندے نو اللہ بیٹا دے دیں اور بیٹا اکو بیٹا ہوئے انسان نو کنی خوشی ہوندی اگر 20-25 سالاں بعد او بیٹا فوت ہو جائیں کیا اس تو بعد اوندے گھر والے اوندی پیدائش دی خوشی منان گے کہ کدو دن آئے گا رومن کی
دعا کرو اللہ سانو صحیح عقیدہ نصیب فرما دیں، اور 12 ربیع الاول دا دن اللہ پاک دی قسم اے جڑا قرآن ہے نا، اے میرے پاک محمد دی کدی بھی توہین نہیں کر سکتا۔ اس قرآن چ کتے میرے مصطفیٰ دی ایس جہان تے آن تو پہلا دے تذکرے نہیں، اور کتے ایس قرآن چ نبی علیہ السلام دی ولادت با سعادت دے تذکرے نہیں، اور کتے نبی علیہ السلام دیاں اے سونیاں اکھاں دے تذکرے نہیں، اور کتے نبی علیہ السلام دے اللہ دی قسم آپ دے چہرے دا تذکرہ، اور کتے ایس قرآن چ نبی علیہ السلام دے اے سونیاں زلفان دا تذکرہ، اور کتے ایس قرآن چ نبی علیہ السلام دے آپ دے ہونٹاں دا تذکرہ، اور صدقے جاواں کتے میرے پاک محمد دے مکے دا تذکرہ، اور کتے نبی علیہ السلام دے حنین دا تذکرہ، کتے آپ سرکار دے بدر دا تذکرہ، کتے میرے پاک محمد دے مکہ فتح دا تذکرہ، اور کتے میرے پاک محمد دے مدینہ شہر دا تذکرہ، اور کتے میرے مصطفیٰ دی زندگی دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دی وفات دا تذکرہ۔ قرآن دینکا میتون وائنہم میتون، ایندہ میں نہ ایا سونیا تسی بھی مر جانے تساں بھی فوت ہو جانے۔ سن لو دھیان نال 12 ربیع الاول دا دن مدینے دے کی حلاسن اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار اپنے یارانو نال لے کے نا سندرہ دھیان نال آسمان تو قرآن آ گیا۔ اذا جاء نصر اللہ والفتح، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو اشارہ دے دیتا گیا ہے نا، آپ سرکار آمنہ دے لال دوواں جہانہ دے سردار اپنے یاراں نال انج دیاں گلاں کرن لگ پینے۔ اگوں رمضان المبارک آ گیا، آسمان تو جبریل آندے سن ہر سال نبی علیہ السلام نال قرآن پاک دا دور کیتا کر دے سن، منزل سنا دے سن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم۔ اے سال نبی علیہ السلام 2 مرتبہ قرآن پاک دا آپ نے دورہ کیتا ہے، 2 مرتبہ۔ ہر سال نبی علیہ السلام آپ رمضان اندر 10 دنوں دا اعتکاف کر دے سن۔ اے سال اس سورت دے نازل ہون تو بعد نبی علیہ السلام اس رمضان اندر آپ نے 20 دنوں دا اعتکاف کیتا۔ صحابہ کرام نو اشارے تا مل دے پینے، ایسا عجیب عجیبی معاملہ دیکھن ڈیاں۔ کدی نبی علیہ السلام آپ 20 دنوں دا اعتکاف نہیں سن کر دے، اے سال آپ سرکار نے 20 دنوں دا اعتکاف کیوں کیتا ہے؟ اے بھی اشارہ ہو رہا ہے صحابہ نو او بھی ٹائم آئے، رمضان تو بعد شوال دا مہینہ آ گیا، ذوالقعدہ دا مہینہ آیا، حج دا مہینہ آ گیا نا۔ آپ سرکار اپنے صحابہ نو کہن لگے، میرے صحابیوں میں محمد صلی اللہ علیہ وسلم حج کرن دا ارادہ رکھنا، تسی سارے تیار ہو جاؤ۔ صحابہ کرام
تیاریاں کر رہے نے صحابہ نو چاہ چڑھ گئے نے اسی سونے نبی دے نال اسی بیت اللہ دے طواف کرانگے اسی سونے نبی دے نال صفا مروہ دے چکر لاوانگے نام صحابہ نو چاہ چڑھ گئے نے آج میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنی سواری تے بیکیں عرفات دے میدان اندر آئے نے حضرت دیاں کھان آج غمگین کھانے آپ عرفات دے میدان چے آئے نے حضرت آسمان تو وہی آگئی نا قرآن آگیا نا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا آپ سرکار وہی تو فارغ ہوئے نا اپنے صحابہ نو فرمان لگے میرے صحابیوں آسمان تو قرآن آگئے اور ذرا قرآن تے سن لو نا صحابہ جلدی نالی سرکار والے اگے بڑے سرکار نے قرآن پڑھے اور سونے اندہ میں نایا اور دنیا والے آج دے دن عرفات دے میدان چے آج میں تو آڈے تے قرآن مکمل کر دیتے آج عرفات دے میدان چے آج میں تو آڈے تے دین اسلام مکمل کر دیتے آج عرفات دے میدان چے اسلام مکمل ہو گیا قرآن مکمل ہو گیا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پینے حضرت ابو بکر دیکھ بھی رو پینا وچوں صحابہ خوشیاں منان لگ پین او نوان دے مبارک او نوان دے مبارک آپس مبارکان دے رہنے اس واسطے مبارکان اساں قرآن اکھان نال نازل ہوندا مکمل ہوندا ویکھ لے اساں عرفات دے میدان چے اساں دین اسلام مکمل ہوندا ویکھ لے اس بات دے خوشیاں نے او سونیاں ابو بکر صدیق روئی جا رہے صحابہ کہن لگے اوے ابو بکر جی اندہ مطلب ہے توانوں کوئی خوشی نہیں حضرت ابو بکر صدیق رو کے کہن لگے اوے نبی دے یارو اصل جے گالے آؤ جے دین اسلام مکمل ہو گئے اندہ مطلب ہے سانو نبی پاک میں چھڑ جان گے نام جے نبی پاک نے حالے رہنا ہوندہ آج ساڑھے تے دین اسلام نام مکمل ہوندہ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک وارا سارے کہہ دے رضی اللہ تعالیٰ بار والے اچھی کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ اے بھی رو رہنے آئے سرکار دیاں اکھاں غمگین میں آپ اپنے صحابہ والے مخاطب آپ نے قرآن دی ایت پڑھ کے سنان تو بعد آپ نے یارانو آکھیا آپ فرمان دینے اوے ابو بکر اوے میرے یار عمر اوے میرے صحابیوں آج میرے کلو مسئلے پوچھ لو حج دے طریقے سے کھلو آج جیڑا مسئلہ پوچھنا جے پوچھ لو حج دا طریقہ سکھنا جے سکھ لو نال نبی پاک اگلی گل کر کے صحابہ نو ہلا دیتا نا آؤ فرمان لگے میرے صحابیوں آج میرے کلو حج دے طریقے سکھ لو ہو سکتا میں تواڈے وچ اگلے سال عرفات دے میدان چ نہ ہو سکتا میں اگلے سال اے تانوں نظر نہ آج میرے کلو طریقے پوچھ لو نا صحابہ دے پیروں تھلوں زمین نکل گئی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار بھی رو رہے صحابہ دیاں کھانچ بھی پانی آ رہے اور ٹائم لنگ دا گیا نا وقت لنگ دا گیا ذوالحجہ تو بعد محرم آ گیا سفر آ گیا نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے سفر دے آخری دن نے آپ سرکار ایک جنازے تو فارغ ہو
کے کھرے آ رہے ہیں اور شام کوٹیا انہاں لوکاں دی شان دے کیا کہنے اور جنہاں دے جنازے میرے پاک محمد نے پڑھائے ہوں گے اونا لوکاں دی شان دے کیا کہنے اور جنہ دے جنازے نبی پاک نے پڑھائے ہوں گے اور جنہ دیاں مجداں تے جنہ دے جنازیاں تے نبی علیہ السلام نے آکھیا ہونا اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا اور سونیاں اونا دا اللہ نے کی حساب لینا اور جنہ دیاں سفارشاں نبی پاک کر گئے ہوں گے اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا آپ سرکار واپس آئے نا حضرت سار پاک اندر درد شدید ہو گیا نام اماں جی عائشہ بیان کر دیا نے نبی علیہ السلام دے آپ دے سار پاک اندر اینا درد آپ نو بخار چڑھ گیا نام اور شام کوٹیا آخری ایام چے میرے پاک محمد نو بخار چڑھے اور بیماری آ جائے اور بخار چڑھ جائے گھبرایا نہ کر اللہ دے گلے نہ کریا کر اے جدوں بخار چڑھ دائے نا اللہ دی قسمیں بیماریاں دی نبی علیہ السلام دا فرمانے اگر مومن کونو زندگی چے کوئی کمی کتائی ہوگی ہوئے اللہ بیماری لا کے سارے گناہ ختم فرما دین دے سارے گناہ چھڑ جاندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے سر پاک اندر درد نبی علیہ السلام 11 دن بخار دی شدت نال 11 دن بخار دی شدت نال آپ سرکار مسجد چ نماز پڑھاون لئی آندے رہے 11 دن اتنا شدید بخار اس دے باوجود آپ سرکار مسجد دے اندر نماز پڑھ دے رہے اور شام کوٹیا 11ویں دن تو بعد ایک جمعرات آئی نا او جمعرات والے دن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ مغرب دی نماز ویلے آپ مسجد تے آئے نے بخار دی شدت نال اے جمعرات دا دن شام دی نماز مغرب دی نماز سونے آم صحابہ کرام دیاں اکھانج کر کے پریشان کہ سونے نبی نو بخار کی نہیں آپ سرکار مسلح تے آئے نے تکبیر تو بعد میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اے سورہ مرسلات پڑھن لگ پینے اور سونیا جندے جے قیامت دا تذکریں اور جندے تے جہنم دیاں ہولناکیاں دا تذکریں اور جندے جے موت دا تذکریں آمنہ دے لال شام دی نماز اندر اے سورہ مرسلات پڑھ دے پینے صحابہ پیچھے سارے ہی روئی جان دے سن لو دیان نال اے او آخری نماز میرے نبی نے مسجد چے پڑھائی جے شام دی نماز مغرب دی نماز نبی علیہ السلام نے آخری پڑھائی ہے مغرب دی نماز سورہ مرسلات پڑھی نبی علیہ السلام نے نبی علیہ السلام نو کرے آپ چلے گئے نام عشاء دا ٹائم ہویا بلال نے اذان کی اللہ اکبر اللہ اکبر نبی علیہ السلام تے اینا شدید اپنو بخارے نبی علیہ السلام بار بار غشی پہ جان دیئے اماں جی عائشہ بیان کر دیا نے بار بار غشی پہ جان دیئے نبی علیہ السلام کو مسجد چے نہیں آیا جاندہ مسجد چے نہیں آیا جاندہ آپ سرکار نو ایک دفعہ ہوش آیا نا آپ فرمان لگے نہیں عائشہ کیا لوکاں نماز پڑھ لیے کہ نہیں ماں جیاں دیاں نے سونے آن او تے تھوڑا انتظار پہ کر دینے پھر نبی علیہ السلام تے غشی آ گئی ہوشان تو بعد آپ فرمان لگے نہیں عائشہ
میرے صحابہ نماز پڑھ لیے کہ نہیں پڑھی؟ اماں جی عائشہ دیاں نے سونیاں اوتے تواڈا انتظار پہ کر دینے ادھر بلال باہر آ کے آندے الصلاۃ الصلاۃ نماز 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 آ فرماندے نے نی عائشہ بلال نو کہہ دے مرو ابا بکر فلیصلی بالناس نی عائشہ بلال نو کہہ دے میرے ابو بکر نو کہنے کہ میرے مصلے تے کھڑے ہو کے جماعت کرا دیں اماں جی عائشہ صدیقہ عابدہ زاہدہ رضی اللہ تعالیٰ عنہ آندیاں نے میں آکھیا سونیاں میرے ابو دا دل بڑا نرم ہے میں آکھیا محبوبہ میرے بابے کولوں نہیں برداشت ہونا میرا بابا تواڈے مصلے تے کھڑے ہو کے جماعت کران کیونکہ میرے ابو دے دلی بڑے نرم نہیں اس واسطے تسی حفصہ دے ابو نو کہہ دیو کہ مطلب کہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو کہہ دیو او جماعت کران کیونکہ فاروق اعظم انہاں دا دل بڑا مضبوط ہے انہاں نو کہہ دیو جماعت کران آؤ فرمان لگے نی عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس نی عائشہ میرے ابو بکر نو کہو کہ جماعت کران اماں جی کہن لگیاں میں تیسری وار آکھیا میں آکھیا سونیاں میرے بابے دا دل بڑا نرم ہے لہذا تسی حفصہ دے ابو نو کہہ دیو نا آؤ فرمان لگے نی عائشہ آسمان تے اللہ بھی نہیں پسند کردا ابو بکر تو علاوہ کوئی مصلے تے کھڑا ہو جائے آسمان تے اللہ نہیں پسند کردا اس واسطے ابو بکر نو کہو جماعت کران جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور شام کوٹیا پتہ نہیں کڑا حوصلہ لے کے اور پتہ نہیں کڑا دل لے کے آج مصلے تے آئے ہوں گے کیونکہ شام دی نماز نبی علیہ السلام دے پیچھے پڑھی آج عشاء دی نماز ویلے سرکار کو مسجد نہیں آیا گیا نا مصلے تے آ گئے نے صحابہ دی اکھاں جو میاں سوار ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی اکھاں چ بھی پانی آ رہی مصلے تے آ گئے نے صحابہ نو جماعت کران لگ پے نے نبی علیہ السلام آپ سرکار اپنے دوواں یاراں دا سہارا لے کے حضرت فضل بن عباس حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہما انہاں دا سہارا لے کے آپ سرکار نے اپنا ایک ہاتھ اپنے یار علی المرتضی دے موڈیاں تے رکھ لیا اپنا دوسرا ہاتھ اپنے چاچے دے پتر فضل بن عباس دے موڈیاں تے رکھ لیا نبی علیہ السلام دے نے اوے میرا علی مینوں مسجد تے لے چلو اوے شام کوٹیاں گل دھیان نہ سن والی آپ آندے نے مینوں مسجد تے لے چلو حضرت علی المرتضی کہن لگے نبی علیہ السلام نے کمزور ہو گئے سن آپ دے پیر مبارک انج کر کے زمین تے کسیڑ دے آ رہے نے نبی علیہ السلام دے پیر مبارک صحابہ نو خوشبو آ گئیاں کہ نبی علیہ السلام مسجد دے اندر آ گئیں ابو بکر صدیق نو بھی خوشبو آئیاں سن سونیاں کہ سرکار مسجد چے آ گئے ابو بکر صدیق پیچھے ہٹن لگ پینا آ فرمان لگے لا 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 اوے ابو بکر نامی نامی آ کے نبی پاک اپنے یار ابو بکر دے کھبے منے بے جاندے نے اپنے علی المرتضی نو پیچھے کھڑیاں کیتا ہن جو میں دسن لگا آپ سرکار قیامت تک آن والیاں نو دس گئے میں ابو بکر نو مصلے تے کھڑیاں کیتا ابو بکر نو امام بنایا تے شیر خدا علی المرتضی نو مقتدی بنایا
حالانکہ باروں ددا نال آئے آپ پیچھے کھڑیاں کر دیتے ہیں امام بنے ہیں ابو بکر صدیق امام بنے ہیں اور شونیاں کون ابو بکر ان عظیم انسان ایک دن فاروق اعظم رضی اللہ سارے کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ بیٹھیاں کہنے لگے ابو بکر جی میری ساری زندگی دیاں نیکیاں لے لو مینوں ایک رات والیاں نیکیاں دے چھڑو ساری عمر والیاں نیکیاں لے لو ان عظیم انسان اومی ٹائم آئے دن لنگ دے گئے اس تو بعد جمعہ آیا جمعہ تو بعد ہفتہ آیا اتوار آیا نبی علیہ السلام اپنے گھر میں نمازاں پڑھ دے رہے اس تو بعد نبی علیہ السلام کو مصلی تے کھڑیاں ہو کے جماعت نہیں کروائی گئی ایک دن نبی علیہ السلام اپنے صحابہ نو فرمان لگے بلال میرے سارے یارانوں تے کٹھیاں فرما دیں جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے سارے صحابہ نوں کٹھیاں فرما لیا آپ سرکار منبر تے بیگن سونیاں آپ اپنے صحابہ والے مخاطب آپ فرما دینے میرے صحابیوں اور میرے صحابیوں سن لو نال نبی پاک دیاں کھانچ پانی آ رہے سن آپ فرما دینے میرے صحابیوں اوہ میرے یاروں میں مدینے آیا سن انصاراں نے میرے نال وفاواں بڑیاں کیتیاں نے انصاراں نے میرے نال پیار تے محبت بڑا کیتا اوہ میرے صحابیوں انصاراں دا خیال کرنا آپ فرما دینے میرے صحابیوں ایستا ایستا مدینے وچوں میرے انصار کٹ دے جان گے ایستا ایستا انصار کٹ دے جان گے اور میرے صحابیوں انصاراں دا خیال کرنا اور شام کوٹیاں نبی پاک جان لگیاں دس گھریں کسے نے پیار کیتا ہوئے کسے نے وفا کیتی ہوئے انہوں پریشان نہیں کرنا چاہیے دا آپ جان لگیاں دنیا تو دس گئے آکھیں انصاراں دا خیال رکھنا انہاں میرے نال بڑیاں وفاواں کیتیاں نے نال نبی پاک اگلی گل بھی دس دیتی ہے آپ فرما دینے میرے صحابیوں اپنے خادمان دا اپنے ملازمان دا خیال رکھنا اپنے ملازمان دا خیال رکھنا اپنے نوکران دا خیال رکھنا اپنے غلامان دا خیال رکھنا نبی علیہ السلام نے آپ نے تیسری گل کیتی ہے آپ فرما دینے میرے صحابیوں اور میرے یاروں نماز نہیں چھڑنی نماز دے نال پیار کرنا آپ اپنے یارانوں ایک گلاں دسن تو بعد نبی علیہ السلام فرمان لگے میرے صحابیوں جے کسے نے میرے کولوں قرضہ لینا تے لے سکدا ہے نا اوے سونیاں آپ سرکار دا ایک یار اے مجمع چوں کھڑا ہو جاندا ہے آندا سونیاں میں تواڈے کولوں قرضہ لینا ہے نا آپ فرمان لگے اوے میرے چاچے دیا پترا کھڑا ہو جانا اج سرکار دے سامنے حضرت عثمان ورگے سخی بھی بیٹھے سن آج نبی پاک دے سامنے حضرت عبد الرحمن بن عوف جیسے ایسے عظیم اور سخی تے مالدار تے تاجر اے بھی بیٹھے سن لیکن نہیں نبی علیہ السلام نے بلایا تے چاچے دے پتر نو بلایا اندہ مطلب ہے کہ سرکار جان لگیاں دس گھنے چاچے دے پتران نال بنا کے رکھے آج آپ فرمان لگے میرے چاچے دیا پتران اے کھڑا ہو جانا جا کے اندہ قرضہ ادا کر دیں آپ سرکار کہنے لگے میرے صحابیوں کسے نے میرے کلوں کوئی بدلہ لینا ہوئے بدلہ بھی لے سکتا ہے نا ایک صحابی کھڑا ہو جاندہ آندہ سونیاں میں تواڈے کلوں بدلہ بھی لینا تو سا ایک دن جنگ دے اندر اند کر کے صفا ٹھیک کر دیاں ایک چھڑی ماری سی نا سونیاں چھڑی میں نو میرے بازو تے لگ گئی
اے چھڑی مینوں پیچھے لگ گئی نا لہذا مینوں بدلا دے چھڈو آ فرمان لگے چھڑی لے کے آؤ صحابہ چھڑی لے آندی آندا سونیا جس ٹائم تساں مینوں چھڑی ماری سی اے میرے جسم تے کپڑا نہیں سی نبی علیہ السلام نے اپنا کرتا مبارک پرے کیتا اے سرکار دے جسم نال چمبڑ جاندا سرکار دے جسم دے بوسے لین لگ پیندا نال رو پیندا آندا سونیا اسیں کون تواڈے کولوں بدلے لین والے آندا سونیا اسیں کون تواڈے کولوں بدلے لین والے اسیں تے تواڈے تو جاناں نشاور کرن والے ہاں آندا سونیا اسیں تواڈی میں تواڈیاں اے گلاں سن سن کے دل میرا زخمی ہو گیا آندا سونیا میں سوچیا کہ پتہ نہیں اس تو بعد موقع ملنا کہ نہیں ملنا اور پتہ نہیں اس تو بعد کوئی ٹائم ملنا کہ نہیں ملنا میں سوچیا میں آخری بار نبی علیہ السلام دے اے جسم مبارک نال اپنا جسم لا کے میں جہنم دی آگی حرام کر لاں میں تے جہنم دیاں اگاں حرام کرن دے چکراں وچ سونیا تواڈے جسم دے بوسے لین لگ پیا ساں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نو پھر کرے لے آندہ گیا اور سن لیتے آندے نال آپ سرکار فرمان لگے نبی علیہ السلام کہن لگے نہیں عائشہ میری بیٹی فاطمہ نو تے بولا لے اور تھیاں والے ہو بیٹیاں والے ہو جس ٹائم کوئی بندہ بیمار ہوندہ اسے ٹائم ہی آندہ میری تینوں تے بولا لو میرے پتر نو تے بولا لو اور فلان تھان تے میرا بیٹا رہندا ہے انہوں تے بلا لوں اوے پترو میریاں تیاں نو تے بلا لوں میں اپنیاں تیاں نال دو گلاں کرنیاں چاہنا سیدہ فاطمہ دے بارے سرکار کہن لگے آپ فرماندے نے نہیں عائشہ میری تی فاطمہ نو تے بلا لوں اوے سنو صحابہ دا آپس تے کنا پیار ماں جی عائشہ دے اندر ماں جی عائشہ دے حجرے اندر نبی علیہ السلام دیاں اجازتاں مومنہ دیاں ماما کلوں منگیاں نے تے سیدہ فاطمہ نے منگیاں نے نبی علیہ السلام نو ایویں جھگڑے نہ پایا کر ایویں اختلاف نہ پایا کر اوے ماں جی عائشہ دے حجرے اندر اگر نبی پاک نو لے کے آئیں علی المرتضی شر خدا آپ چھڑ کے گئے ایویں لڑائیاں نہ پا جھگڑے نہ پا انہاں دا تے آپس چ پیاری بڑا انہاں دی تے آپس سے محبتی بڑی آمنہ دے لال فرمان لگے فرمان لگے میری بیٹی فاطمہ نو تے بلاؤ سیدہ فاطمہ آ گئیاں حسن تے حسین بھی آ گئیں اپنے نانے کو لا گئے اوے حسن تے حسین نو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ نے حسن نو بھی چکیا آپ نے حسین نو بھی دل نہ لایا سرکاروں دے پینے نال سرکاروں دے نہیں اللہ میں حسن نال بھی پیار کرنا اللہ میں حسین نال بھی پیار کرنا اللہ تمہیں انہاں نال پیار کر آپ دے نہیں اللہ میں نہ پھلنا نال پیار کرنا آج میرے مصطفیٰ رون دے پینے حسن تے حسین نو دل نہ لا کے رون دے پینے ادھروں بار دروازہ کھڑک بیندہ دروازے تے کسے نے دستک دیتی سیدہ فاطمہ بار جاندیاں نہیں بار جا کے پوچھیا کون باروں کوئی بندہ بولیا نہیں واپس آ گئیاں نے آ کے آندیاں نے ابو جی بار دروازہ کھڑکے جے میں گئیاں بار کوئی بندہ نہیں بولدا سرکار چپ کر گئے نے دوبارہ پھر دروازہ کھڑک دیں سیدہ فاطمہ دروازے تے گئیاں آندیاں نے کون باروں کسے بندے دے بولن دی آواز نہیں واپس آ کے آندیاں نے ابو جان دروازہ کھڑکی جاندہ بار جانیاں کوئی نظر نہیں آندہ آپ سرکار پھر چپ کر گئے تیسری بار دروازہ پھر کھڑک پہندہ آکھیا کون کوئی بندہ نہیں بولے واپس آئیاں نا آ کے آندیاں نے ابو
جان دروازہ بار بار کھڑکی جاندا سرکار نے اپنی دھی نو دل نال لا لیا اوے دھیاں والیو دھیاں نال پیار کریا کر انہاں بیٹیاں نال پیار کریا کر میرے پاک محمد جان لگیاں می دھی نو سینے نال لا لیا جان لگیاں میں نبی علیہ السلام دنیا والیاں نو دس گیا نہیں دھیاں نال کیویں پیار کرنا ہے نا اپنے دل دے ٹکڑے نو اپنی چھاتی تے لٹا لیا ہاتھ رکھے اپنی بیٹی دے سر تے آکھیا بیٹی فاطمہ تینوں باہر نظر کون آئے نہیں تھی یہ فاطمہ اج کوئی مینوں میرا پتہ کرن واسطے صحابی نہیں آ کے دروازہ کھڑکا رہا آکھیا ابو کون آ فرمان لگے بیٹی فاطمہ آج دروازے تے او آ کے دروازہ کھڑکائی جاندے جیڑا روندیاں تھیاں کولوں ابو کھو کے لے جاندے آج دروازے تے او آ گئے جڑے ہس دے گھر ویران کر دیندے آج دروازے تے او آ گئے جوان پتراں دے ہتھوں چوں باپ نو کھچ کے لے جاندے آج دروازے تے او آ گئے پراواں دے ہتھوں چوں پرا کھچ کے لے جاندے آج دروازے تے او آ گئے آج دروازے تے او آ گئے جڑا پتراں نو ماں باپ کولوں جدا کر دیندے تے باں باپ کولوں پتر جدا کر دیندے نی بیٹی فاطمہ تھوڑی دیر تو بعد نی بیٹی فاطمہ جنیاں گلاں کرنیاں ہی کر لے تھوڑی دیر تو بعد تیرے تے میرے درمیان تے بھی جدائی پہ جائے گی سیدہ فاطمہ دے دل تے کی بیتی ہوئے گی ماں دا سہارا تے پہلا ہی کوئی نہیں تے ماں جمعیاں سر تے ہاتھ رکھن والا پھراوی کوئی نہیں آج کو باپ دا سہارا ہے آج بابا آکھی جاندہ بیٹیے گلاں کر لے نہیں تھی یہ جنیاں گلاں کرنیاں ہی کر لے اے تھوڑی دیر تو بعد تیرے میرے درمیان جے جدائیاں پہ جان گیاں سیدہ فاطمہ رو پیاں نے سیدہ فاطمہ دیاں کھانچ پانیاں لگ پہ نبی علیہ السلام فرمان لگے بیٹی فاطمہ اگلی گل بھی سن لینا آؤ فرمان لگے تھی میری تھی یہ فاطمہ نی میری بیٹی سب تو پہلا میرے خاندان بھی چن نی بیٹی سب تو پہلا میرے اہل بیت بھی چن نی میری بیٹی سب تو پہلا تو ہی میرے نال ملاقات کرے گی نیتی یہ سب تو پہلے تیریاں ہی ملاقاتاں میرے نال ہون گیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار اماں جی عائشہ دے حجرے جن آپ فرمان لگے سارے انو باہر دیو اماں جی عائشہ دیاں نے سارے کمرے چوں باہر نکل گئے نا اللہ دے پاک پیغمبر دوہاں جہاناں دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا سار مبارک اماں جی کہنے لگیاں میری گودی اندر آپ پڑھن لگ پہنے لا الہ الا اللہ اللہ سونے آج جنہیں آئے نے سانوں بھی آخری ٹائم کلمہ پڑھن دی توفیق دے چھڑی جنوں آخری ٹائم من کالا جندہ آخری ٹائم لا الہ الا اللہ جندہ آخری ٹائم کلمے تے خاتمہ ہو گیا اللہ دی قسمیں او بندہ جنتی ہے اللہ سانوں بھی آخری ٹائم کلمہ نصیب فرما دی یار ایک باری پیار نال دل وچوں آمین کہہ دیو اوے نماز پڑھیا کرتے دعا منگیا کر بیت اللہ دا طواف اللہ لے جائے تے اوتھے بھی کیا کر اللہ تہجد دی توفیق دے اوتھے بھی کیا کر اللہ دے سامنے التجاواں کریا کر اور جدوں آخری آوے سا اللہ پڑھیے لا الہ الا اللہ اور جدوں آخری آوے سا اللہ اوے پڑھیے لا الہ الا اللہ میری لگی توڑ نوا
اللہ مینوں فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر اوے جاگ ذرا ایس جاگ دے کوئی پھیرا ہے آماں جی عائشہ کہن لگیاں سرکار کلمہ پڑھ دیاں آپ نے دومیں ہاتھ مبارک اوتا آسمان والے چکلیں آپ فرما دینے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی آپ دعا پڑھ رہے سن آپ سرکار دو میں دم کر دی پیسن آپ فرمان لگنی عائشہ ان دم کرنے والے ٹائم لنگ گھلیں اور در اسرائیل نے دروازہ کھڑکایا سی جناب جبریل پہلوں آ گئیں آکھیا سونیا اسرائیل باہر کھڑا ہے آپ فرمان لگے جبریل اسرائیل نو اندر تے بولا لو ملک الموت آ گیا میرے پاک محمد کول صلی اللہ علیہ وسلم اور شام کوٹی آ کڈی وڈی عظیم ہستی دے دروازے تے آ گیا تو تے میں کی چیز کنی عظیم ہستی دے دروازے تے آ گیا اسرائیل آگے بہ گیا ملک الموت آپ نے اسرائیل والے ویکھیا آپ فرما دینے او اسرائیل لا میری گل سن جے میں تینوں کہاں ہتھوں چلا جا میں نہیں جانا تے کی کریں گا اسرائیل آندے حضرت تو آڈا حکم ہوئے میں مڑ جانا چلا جانا آکھے حضرت اللہ نے منو آپ تین وارا آکھے ہوئے ملک الموت چلے آئے میرے یار دے دروازے تے ایک وارا بھی میرا یار سر حلاوے تے میں واپس آ جائیں اللہ نے تو آڈا آکھے آجے میرا یار آکھے میں نہیں آنا اسرائیل آئے میں واپس آ جائیں آپ فرمان لگے جبریل ہون دس میں کی کروں جناب جبریل کہن لگے سونیا اللہ تو آڈیاں ملاقاتاں دا منتظر آپ فرمان لگیں اسرائیل لا جاتے نوئی جاستان اسرائیل او اسرائیل میرے پاک محمد قریب آیا صلی اللہ علیہ وسلم اسرائیل بھی پتہ نہیں کیڑا دل ہے کہ میرے مصطفیٰ دے کول آیا ہوئے گا اوہ پتہ نہیں کیڑا دل ہے کہ ملک الموت نے سرکار والے ہاتھ کیتا ہوئے گا سونیا اسرائیل لگ گیا میرے پاک محمدیاں نظران لگیاں اللہم بالرفیق الاعلی ادھروں ماں جی فاطمہ نو پتہ لگا میرے ابو جی پڑھن ڈینے اللہم بالرفیق الاعلی سیدہ فاطمہ دے کنہ چی آواز آئی اوے فاطمہ رون دی ابو پکاریا ایسے آواز سینے میرے نو ساڑیاں ابو ہوندی معلوم اجڑن اے گئی گلزاریاں سیدہ فاطمہ دوڑ پئی اپنے بابے والے آن تو پہلا میرے پاک محمد اللہ دیاں ملاقاتاں کر گئے سن اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون سیدہ فاطمہ رو پئیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا گھر مدینے تو باہر انہاں دے کناں تے آواز آئی اوے ابو بکر جی تہاڈا جگری یار محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے اوے شام کوٹیاں اللہ دی قسم کسے نے کناں تے آواز تو آڈا باپ فوت ہو گئے اوے پتر کولوں فون نہیں سنیا جاندا اوے کسے پتر نو فون آئے حضرت تیری امی فوت ہو گئی اس حاجی نمازی کولوں اللہ دی قسم اکھاں تے کنٹرول نہیں کیتا جانا ماں دی خبر سن کے اوے کسے نو فون آئے تیرا جوان ویرا روڈ تے ڈگیں تے فوت ہو گئے اس پرا دے ہتھوں موبائل ڈگ پے گا اوے سو
سونے آئے تے او ہستی جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم اوے ابو بکر جی اوے تواڈے حوصلے تو بھی قربان جاواں پتہ نہیں تساں کیڑا دل لے کے پیغام سنیا ہونا ابو بکر جی تواڈا یار محمد صلی اللہ علیہ وسلم اپنے اللہ کو چلے گئے ابو بکر صدیق دوڑ لا دیتی عائشہ دے حجرے والے آندیاں نال میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ دے چہرے پاک تے ایک یمنی چادر پا دیتی گئی یمنی چادر پائی سی میرے پاک محمد دے چہرے تے آندیاں نال او چادر پرے ہٹا کے تے صدیق چمبڑ گیا اپنے یار نو چمبڑ گئے نال کہندے نے ٹوٹ گیا لگ میرا اج کیا صدیق نے آہ دن اوے 12 ربیع الاول دا دن اوے سونیا پوچھنا ہی اے ابو بکر صدیق کولوں پوچھ کے ویکھ اوے جن نے آکھیا سی ٹوٹ گیا لگ میرا اوے کیا صدیق نے دیتی جدائی سانو آج سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے چوم لیا چہرے پاک تائیں چمبڑ گنے نال ایک رویج آندے متھے دے بوسے لین لگ پیروں لگ پے میت دے متھے تو بوسا لینا جائے دے متھے تو بوسا لے کے رو پینے تے نال آندے نے سونیا میں تے دل چے خواہش رکھی سی اللہ ابو بکر صدیق پہلوں ٹر جاوے تے میرا جنازہ نبی پاک پڑھا میں تے دل اندر اے دعاواں کردا رہا کہندا صدیق پہلے میں مر جاوندا دکھ حبیب والا جریا نہیں جاوندا تا نبی محمد میری قبر تے آمدہ ہوندی آسانی میرے تائیں اوے سرکار دا یار آندے کاش کے پہلے میں مر جاندہ ایک بندہ باروں دوڑ کے آندے ابو بکر صدیق نے روندہ چہرہ چکیا آندے ابو بکر جنی چھتی ہوندی باہر آ جائیں جنی جلدی ہوندی باہر آ جا آکھیا گل کیوں نے کہ جنی جلدی ہوندی جے باہر آ جو آکھیا کی معاملہ آندے ابو بکر جی او چوک وچ عمر فاروق رضی اللہ تعالیٰ نو تلواری میان چوں کڈی کھڑے او آندے جن نے آکھیا نبی علیہ السلام فوت ہوئے نے میں تون لا دے رہی اوے ابو بکر جی حالات کنٹرول کر لے ورنہ مدینے چے خون خرابہ ہو جائے گا ابو بکر صدیق جا کے سمجھایا اوے میرے یاروں مرے میں نہ کر میان تے تلوار پالیں عمر دیاں ہوشائیں اڑ گئیاں نے کہنا کی کوئی گل سمجھ اندر نہیں آ رہی آپ چھتی ناری مسیح تے آئیں ابو بکر صدیق صحابہ نو کٹھیاں فرما کے آپ ممبر تے بے کے کہن لگے واما محمد اللہ رسول قد خلت من قبل الرسل صحابہ کہنے لگے اللہ دی قسم ابو بکر دے آواز عمر دے کنا چے آئیں اساں جویں دیوار ڈگ دیے دیوار دے ڈگن دی آواز آندی اساں عمر دے میں ڈگن دی آواز سن لئیے اوے جڑا پیر مارے قسم زلزلے رک جان آج کنا چی آواز آئی ڈگ پینے دن کیڑا سارے بولو دن کیڑا سی اوے ڈر جالا گولوں دن 12 ربیع الاول دا دن نبی علیہ السلام ماں جی عائشہ کہن لگیاں گل بڑے دھیان نہ سنن والی جو نبی علیہ السلام نماز پڑھائی نا آخری اپنی شام دی نماز
اس تو بعد نبی علیہ السلام نے اتوار والے دن عشاء دے ٹائم یا صبح دے ٹائم اپنے کمرے انج کر کے نبی علیہ السلام نے پردہ پیچھے ہٹایا، اپنا نا پردہ پیچھے ہٹایا نا، نماز صحابہ نماز پڑھ دے پہ حضرت انس فرمان لگیں نبی علیہ السلام نے ہمیں مڑا جا مسکرائیں، ایڈا سونا چرا لگنا جنہیں قرآن دا ورقہ پہ چمک دے، کہن لگی اللہ دی قسم اگر 1 منٹ سرکار اگے پردہ نہ ہٹان دے سارے صحابہ نماز توڑ دینی سی، اگر تھوڑی دیر تک سرکار اگے پردہ نہ کر دیں سارے صحابہ نماز توڑ دینی، اینی چمک پئی میرے پاک محمد دے چہرے دیں۔ اما جی عائشہ فرمان لگیاں سرکار دی روح پرواز ہون تو بعد میں اپنی زندگی نبی علیہ السلام دیں پسینہ آپ سرکار دا میں صاف کیتا ہیں، ان دے وچوں بھی کستوری دی خوشبو آندی سی، نبی علیہ السلام دیں جسم وچوں بھی کستوری دی خوشبو آندی۔ ماں جی عائشہ فرمان لگیاں جس سلام دیں روح پرواز ہوئیں اللہ دی قسم ایسی سرکار دے جسم چوں خوشبو آئیں آندیاں نے آج تک میں ایسی خوشبو سنگی ہی کوئی نہیں سی۔ نبی علیہ السلام دے وفاتوں بعد صحابہ اندر اختلاف بہ گیا، سرکار نو نبی علیہ السلام نو کپڑے اتار کے غسل دینا ہے یا کپڑے سنے غسل دینا ہے، سارے صحابہ دیں یکدم ان کر کے گنودگی چھا گئی، صحابہ کرام دیں گنودگیاں دی گئی، ایک کونے وچوں آواز آ گئی نبیاں دے کپڑے نہیں اتارے جان دے، نبیاں دے کپڑے غسل دین لگیاں نہیں اتارے جان دے، لہذا کپڑیاں سمیت نبی علیہ السلام نو غسل دیتا جائیں۔ صحابہ جن اختلاف پہ گیا، کوئی صحابہ کہن لگے جتھے بیت اللہ شریف ایک منیں تھوڑا جا دور جا کے نبی علیہ السلام نو دفنا دینے ہم، ایک پاسے بیت اللہ ہوئے گا، ایک پاسے محمد رسول اللہ، مکہ لے چلنے ہم۔ ابو بکر صدیق بولے رضی اللہ تعالیٰ عنہ، کہن لگے نہیں نہیں اے تا نبی پاک منو آپ ہی دس گئے، جتھے نبی فوت دینے اونا دی قبر میں اوتھے ہی بنائی جان دی۔ نبی علیہ السلام دیں صحابہ چے اختلاف پہ گیا نا، نبی علیہ السلام دیں اے قبر مبارک اے شاک بنائیے یا لحد بنائیے، یعنی سلیپاں والی یا کڑیاں والی، صحابہ چے اختلاف پہ گیا نا۔ ایک صحابی آندھے میں نبی پاک کو آپ سونے آئیں، سرکار دا فرمان اللہ دولانا و شکو لے غیرنا، نبی علیہ السلام نے اے لحد نو پسند فرمایا ہے، میرے پاک محمد دی قبر حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اے ساتھی نہ لے کے اینا میرے پاک محمد دی قبر مبارک اینا لحد بنا دیتی گئی، اتے کچیاں اٹھا لا کے میرے پاک محمد نو آپ سرکار اے سوموار دا دن سوموار لنگیا منگل لنگیا بدھ آ گیا، آپ سرکار دا جنازہ نہیں پڑھیا گیا سونیا، کیونکہ جنازہ کون پڑھ سکتا ہے میرے پاک محمد دا۔ سب تو پہلا آسمان تو جبریل آئے نے، صحابہ کرام تو پہلا سب تو پہلا جبریل آسمان تو فرشتیاں دیاں کتاراں مدینے اتریاں، اونا آکے میرے پاک محمد تے درود و سلام پڑھیا، اس تو بعد صحابہ کرام درود و سلام پڑھ کے باہر نکل جان۔ بدھ والے دن نبی علیہ السلام نو قبر دیں آپ سرکار نو ایک قبر چے لحدی اتار دیتا گیا نا سونے آم، اور سن لیتے آم دے نال آپ سرکار نو ایک قبر چے لان تو بعد ایک صحابی بول کے آن دیں
آندہ بھئی ٹھہر جاؤ صحابہ کرام اٹھاں لا کے نا اتے مٹی دا بوک ان کر کے پان لگے نے آندہ ٹھہر جاؤ میری جیب دینی چون میں قبر چے اتریا سانا میری جیب چون کوئی شاہ ڈگ پئی ہے قبر چے لہذا 2 منٹ ٹھہر جاؤ اور میں قبر چون شاہ پھالنا صحابہ رک گئے نے انہیں اٹھاں پرے ہٹائیاں ایک قبر چے اتریا نا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے آپ دے جسم دے آپ دے متھے تے بوسا لے کے آپ سرکار دے ہتھاں تے بوسا لے کے ایک قبر چوں باہر آ جاندے انہیں ویکھیا نا اٹھاں لان تو بعد ہن مٹی پہ گئی ہن دوبارہ اٹھاں نہیں ہٹائیاں جان گیاں اے اچھی ساری کہن لگا نال رو کے کہن لگا نا آندے مدینے والے اوہ نبی علیہ السلام دے صحابیوں گواہ بن جاؤ میں مغیرہ ہوں صحابیاں جنہیں آخری وارا پاک محمد دا بوسا لے اوہ گواہ بن جانا میں مغیرہ ہوں جنہیں سب تو آخر دے نبی علیہ السلام دا چہرہ بھی تکے ہے اوہ میں نو اعزاز حاصل ہے اوہ سب تو بعد سب تو آخری نبی علیہ السلام دا دیدار میں کیتا ہاتھ بھی میں لائے آپ سرکار نو قبر اندر اتار کے مٹی پا دیتی گئی انا للہ و انا الیہ راجعون اوہ سرکار دی جان دا آپ دے جان دا غم صحابہ نو تے ہے ہی ہے نام حیوان کنے پریشان اس دن تے اوہ سرکار دیاں سواریاں بھی رون اوہ مولوی صاحب تو چنڈیاں لا کے اپنے گل چے مالے پا کے ٹول پیا مارنے اوہ اس دن دا پوچھنا اوہ سیدہ فاطمہ کولوں پوچھ کے ویکھ اوہ مائی ام ایمن کہن لگیاں نال سرکار والے اشارہ کر کے کہن لگیاں آدیاں نے سونیاں تو آڈی وفات دے غم تو بعد ایک مینوں غم ہور بھی آ رہا ہے سونیاں آج تو بعد آسمان تو جبریل بھی وہی لے کے نہیں آوے گا آج وہی والا سلسلہ بھی بند ہو چکے ہیں میرے پاک محمد دی ڈاچی اور جندے تے سرکار سواریاں کر دے رہے بابا جیاں دینے نبی دی ڈاچی کا سوام اور نام صدام دی نبی تو پیچھے نہ کچھ اور پیندی نہ کھام دی گلیاں دے وچ پھرے ایمیں اردام دی اوہ میرا سوار دسے نائیں او پوکھی ترے آئی کدیں اوہ مسجد وال جام دیں اگو نبینا دسن پھر کار والے آم دیں ویخا سمان والے او ہنجو وہام دیں او مرگی 15 روز تائیں او مرگی 15 روز تائیں اے تاں دینوئے اللہ دی قسمیں حیوان بھی روندے پہنے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ انہوں پتہ لگا تے دوڑ لا دیتی مدینے والے آئے اوہ سامنے مدینہ ویکھے آتے ویکھے چیگھا مار اٹھے آندھنے او کہندہ معاذ میرا ان مدینے دل نہیں جے لگ دام بوجھ گیا دیوا چانن اے سارے جگ دام اوہ سڑ گیا سینہ بلیا اے پامبڑ ہے اگ دام چین ناوے میرے تائیں بلال حبشی نے اذان کرنی چھڑ دیتی دن کیڑا سی 12 ربیع الاول دا حیوانہ نے پٹھے کھانے چھڑ دیتے ایتھے مار ہر شے ہضم ہو رہی چنڈیاں لا کے ہر چیز کھا دی جانے ٹول ماری جانے اور سونیت تیتھو تے حیوان بھی سیانے جنہاں نو اینا غامیں جنہاں پٹھے نہیں کھا دے اور سرکار دی جدائی چنگ صحابی کہن لگا میں مسجد تو نماز پڑھ کے باہر ہے نا ڈاچی نو ویکھیا تے میں آپ رون لگ پیا ڈاچی والے ویکھیے ساڈا دل ہل جاندا سی اے سواری یہ نہیں پریشان ہے اور دن 12 ربیع الاول دا اے دن پوچھنا ہی بلال حبشی کولوں پوچھ جنہیں مدینہ چھڑ دیتا سی میں چلیا مدینے وچوں میرا سرکار
سرکار مینوں نظر نہیں آ رہے اور سونیا قرآن آندا ہے انکا میتم و انہم میتون ایتھے ایک اور بھی سوال پیدا ہوندا ہے ایڈے وڈے عظیم انسان ایڈی وڈی عظیم ہستی ایتھوں او چلے گئے اسی بھی جانا ہی جانا تو تے میں کس باغ دی مولیاں اللہ جب تک زندہ رکھے اسلام تے رکھے اللہ مارے ایمان تے خاتمہ فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین